اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأنزلنا إليك الذكر لتبين للناس اے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اساں تواڈے طرف تواڈے تے ذکر نو یعنی قرآن نو نازل فرمایا لتبین للناس، تاکہ تسی لوگاں دے سامنے اندیاں وضاحتاں بیان کر دو۔ برادران اسلام، محترم سامعین، بزرگوں، دوستوں، معززات، مکرمات، میری ماؤں اور بہنوں، جیسا کہ تساں احباب نو علم ہے، میں بھی ترتیب رسول اللہ علیہ السلام دے احترام دے متعلق خطبات جمعہ پڑھا رہے ہیں۔ اپنی ترتیب دے مطابق اج دے خطبے اندر حضرت صلی اللہ علیہ وسلم دے طریقہ مبارک دے احترام دے متعلق چند گزارشات کراں گا۔ دین کس چیز دا نام ہے؟ دین دا معنی ہے قانون،
تے قانون بنان دا اختیار کنوں ہے؟ قرآن نے بیان کیتا ان الحکم الا للہ، قانون بنان دا اختیار صرف اللہ نو ہے۔ تے انبیاء اور رسول دی ذمہ داری کی ہے جو رب العالمین نے اپنی مخلوق واسطے قانون یعنی دین بنایا، نبی دی رسول دی ذمہ داری ہے کہ ان تے اس قانون تے دین تے چلن دے طریقے لوگاں نو سمجھانے۔ حضرت صلی اللہ علیہ وسلم تے اللہ نے دین اسلام نو نازل فرمایا اور نبی علیہ السلام نے ان تے عمل کرن دے طریقے سانو سمجھا دیتے۔ جڑے عمل اندر طریقہ مصطفیٰ دا نہ ہووے او دین ہو سکدا نہیں۔ کیوں؟ کیونکہ دین اس چیز دا نام ہے حکم اللہ دا، طریقہ رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم۔ چونکہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، صحابہ نے بڑیاں قربانیاں دتیاں، اپنے مال قربان کر دیتے، اہل و عیال دی قربانی دے دیتی، حتیٰ کہ اپنیاں جاناں دے بھی نذرانے پیش کرنے پہ تے کوئی جھجک محسوس نہ کیتی۔ بڑیاں قربانیاں دے دے کے صحابہ نے دین اسلام نو حاصل کیتا کہ انہوں نے بڑی قدر سی دین دی۔ دین دے ایک عمل اندر چھوٹے تو چھوٹے عمل اندر بھی طریقہ اپنان دے تے آمینہ دے لال علیہ السلام دا اپنان دے۔ آئیے میں صحابہ کرام دیاں چند مثالاں پیش کراں تاکہ اسی بھی اسی طرح پیغمبر دے طریقیاں دا احترام کریے جی میں صحابہ کرام نے نبی علیہ السلام دے طریقیاں دا احترام کیتا اور انہاں دیاں گواہیاں اللہ نے قرآن اندر دیتیاں۔ آئیے میں دیاں چند مثالاں پیش کراں۔ صحیح بخاری اندر موجود ہے، حدیث دا نمبر ہے 483۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما دے بارے حدیث ہے۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہ یتحرى اماکن من الطریق فیصلی فیہا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بعض مرتبہ کسے جگہ تو گزر دے، بعض رستے چو گزر دے ہویا تے کئی جگہ تلاش کر دے، جگہ تلاش کر کے اتھے سپیشل طور تے خصوصی طور تے اتھے نماز ادا کریا کر دے۔ حضرت جی گل کیے نماز تے مسجد اندر بھی پڑھی جاندی ہے، نماز تے گھر اندر بھی ہو سکتی ہے، نفلی نماز دیگر مقامات تے بھی تسی نماز پڑھ دے ہو، لیکن رستیاں جو گزر دیا ہویا کچھ خاص جگہ نو تلاش کر کے اتھے سپیشل طور تے کیوں نماز پڑھ دے ہو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان دے نے اے او مقامات نے جتھے آمینہ دے لال علیہ السلام نے نماز پڑھی ہے۔ کدی اتفاق ہو گیا رستے جو گزر دیا یا کسی اور اتفاق دے نال نبی پاک علیہ السلام نے فلاں مقام تے فلاں مقام تے فلاں مقام تے نماز ادا کی تھی تے نبی پاک نے جتھے جتھے نماز ادا کی تھی میرا دل کرد ہے میں پیغمبر دے طریقے دا احترام کرا، جتھے جتھے میرے پیغمبر نے پڑھی ہے میں بھی اوتھے اوتھے نماز پڑھا۔
یعنی سونے پیغمبر علیہ السلام دے طریقے دا احترام کر دے. کتنا پیار ہے میرے پیغمبر دے طریقے دے نال, کتنی محبت ہے, کتنا احترام ہے کہ جتھے جتھے نبی پاک علیہ السلام دے بارے ابن عمر رضی اللہ عنہ پتہ ہے کہ میرے پیغمبر نے تھے نماز ادا کی تھی, میرے پیغمبر دے طریقے دا احترام کر دیا ہویا, محبت پیار کر دیا ہویا, پیارے پیغمبر دے طریقے نو پسند کر دیا ہویا, اتھے نماز پڑھیا کر دے. احترام ہووے تے ایسا ہووے. اگلی حدیث سنو مزہ آ جائے گا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ روایت راوی نے حدیث سنن نبی داود دی حدیث دا نمبر 2602. حضرت علی رضی اللہ عنہ روایت دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک مرتبہ سواری لے آندی گئی. میرے پیغمبر سفر واسطے چلے نے, سفر چ نکلن لگے نے, میرے پیغمبر کو سواری لے آندی گئی. سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے رکاب وچ پاؤں رکھیا, یعنی جتھے سہارا لے کے سواری تے سوار ہویا جاندا ہے انہوں کیا جاندا ہے رکاب ایک خاص جگہ بنی ہوندی ہے. اکثر احباب نو علم ہوئے گا نبی پاک علیہ السلام نے رکاب اندر پاؤں رکھیا تے فرمایا بسم بسم اللہ پڑھ کے رکاب چ پاؤں رکھیا. پھر سواری تے چڑھ کے بیٹھ گئے. جدو سواری تے چڑھ کے بیٹھ گئے پھر میرے پیغمبر نے پڑھیا الحمدللہ. پھر سونے پیغمبر نے دعا پڑھی سفر دی جڑی ساڑے اندر مشہور ہے, سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وإنا إلی ربنا لمنقلبون. میرے پیغمبر نے دعا پڑھی. دعا تو بعد سونے پیغمبر نے پھر 3 مرتبہ الحمدللہ پڑھیا, پھر 3 مرتبہ اللہ اکبر پڑھیا. پھر میرے پیغمبر نے دعا پڑھی سبحانک انی ظلمت نفسی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب الا انت. ساریاں دعا پڑھن تو بعد تھوڑا جہا میرے پیغمبر نے اپنے مبارک ہونٹاں نال سونے پیغمبر دے مبارک چہرے تے تھوڑا جا تبسم آ جاندا ہے. میرے پیغمبر تھوڑا جا مسکرا پئے. ادھر حضرت علی رضی اللہ عنہ نے سارا ماجرا دیکھیا ہے, سب دیکھ دے پئے نے, سارا کام دیکھے. حضرت علی رضی اللہ عنہ نے سارا معاملہ دیکھیا ہے, اپنے ذہن اندر محفوظ کر لیا. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ ایتھوں دیکھیا جے کتنا احترام ہے حضرت علی رضی اللہ عنہ دے دل اندر پیغمبر دے طریقے دا. پھر تو آپ ہی اندازہ لگا لے آجے حضرت علی دے دل اندر پیغمبر دے طریقے دا کتنا احترام ہے, اور علی رضی اللہ عنہ دے نال محبت دے نعرے لگانے والیاں دے دل اندر کتنا کو احترام ہے. آپ ہی فنڈ کر لے آجے, مینوں بہتی تفصیل اندر جان دی ضرورت نہیں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے یہ سارا معاملہ دیکھیا. اس تو بعد جدوں بھی کتے سفر تے نکلن لگ دے اسی طرح ہی میرے پیغمبر نے جویں کیتا بالکل اسی طرح حضرت علی رضی اللہ عنہ رکاب چ پاؤں رکھ دے, بسم اللہ پڑھ دے, چڑھ کے الحمدللہ, پھر سفر دی دعا, پھر 3 مرتبہ الحمدللہ, پھر 3 مرتبہ اللہ اکبر, پھر تیسری دعا سبحانک انی ظلمت نفسی والی دعا. اے دعا پڑھ دے نبی پاک علیہ السلام دے طریقے دا احترام کر دیا ہویا. اے دعاواں پڑھن تو بعد جویں میرے پیغمبر مسکرائے سن اوتھے نبی پاک ایکو بار مسکرائے سن. حضرت علی رضی اللہ عنہ جدوں بھی سواری تے سوار ہوندے سفر تے روانہ ہون لگ دے پیغمبر دے طریقے تے عمل کر دیا ہویا. اے دعاواں پڑھن تو بعد تھوڑا جہا تبسم فرمایا کر دے. پیغمبر دے طریقے دا احترام, پیغمبر علیہ السلام دے طریقے دا احترام کر دے, احترام کر دے. حضرات نے تو سانو ایک اور بھی سبق حاصل ہوندا ہے کہ نبی پاک علیہ السلام دا طریقہ اے وے. اگے میں انشاءاللہ اے خطبات احترام دے مکمل ہو لین, پھر میں انشاءاللہ سفر دے آداب دے متعلق بھی کچھ گزارشات کراں گا کسے خطبے دے اندر. اوتھے میں مکمل تفصیل عرض کراں گا کہ دیکھو نبی پاک علیہ السلام دے طریقے چو اے بھی بات سمجھ آ جاندی ہے کہ
کہ جدو سفر واسطے روانہ ہونا ہے سواری تے سوار ہونا ہے دعاواں پڑھنیاں نے سفر دیاں دعاواں پڑھنیاں نے جن دی ساڈے اندر بڑی سستی پائی جاندی اکثر احباب نو علم ہوندا ہے اس دے باوجود سستی کر جاندے نے یا بعض نو علم ہی نہیں ہوندا لیکن ایسا نہیں کرنا پیغمبر دے طریقے دا احترام کرنا ہے دعاواں پڑھنیاں نے دعاواں پڑھاں گے کسے دا کی جانا اپنا ہی فائدہ ہے اللہ دی طرفوں فرشتے مقرر ہو جان گے ساڈی حفاظت واسطے اللہ اپنی حفاظت دے ذمے بھی لے لوے گا دعاواں پڑھن دے نال اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے دا احترام بھی ہو جائے گا کم ایک تے دو فائدے 2 in 1 ڈبل فائدے نے بلکہ بہت فائدے نے میں اتنے مختصر عرض کر رہے ہیں حضرات آئیے ہن تیسری مثال پیش کراں تیسری مثال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اماں جی عائشہ رضی اللہ عنہ روایت دیا راویہ نے سنن ترمذی اندر موجود ہے سنن ترمذی دی حدیث دا نمبر ہے 1513 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو حکم دیتا امرہم عن الغلام شاتان مکافئتان وعن الجاریت شات میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں تساں جدو عقیقہ کرنا ہے اپنے بچے بچی دا عقیقہ کرنا ہے اگر بچی ہووے ان دی طرفوں ایک شات ذبح کریا جے اگر بچہ ہووے ان دی طرفوں 2 شاتاں ذبح کیتیاں جان گیاں 2 شاتاں شات کینوں کیا جاندا ہے ساڑی زبان چ بکری نو بھیڑ نو چھترے نو دمبے نو مینڈے نو کی کیا جاندا ہے چھوٹا جانور نو کیا جاندا ہے شات نبی علیہ السلام نے فرمایا عقیقہ کرنا ہے تے چھوٹا جانور کرنا ہے چھوٹے جانور دا میرے پیغمبر نے حکم دیتا اگے پھر نبی علیہ السلام دا عمل بھی ثابت ہے طریقہ بھی ثابت ہے سنن نسائی اندر موجود ہے حدیث دا نمبر 4219 سنن نسائی دی حدیث حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ روایت دے راوی نے حق رسول اللہ عن الحسن والحسین بکبشین سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن و حسین رضی اللہ عنہ دا عقیقہ کیتا تے نبی پاک علیہ السلام نے نہ دے عقیقی اندر 2 مینڈے ذبح کیتے ہن مینڈا کی ہے چھوٹا جانور مینڈا کی ہے شات پتہ چلیا میرے پیغمبر دے طریقے جو ثابت ہو گیا میرے پیغمبر دے فرمان جو ثابت ہو گیا عقیقے تے چھوٹا جانور لگنا ہے عقیقے تے چھوٹا جانور کیتا جائے گا ہن پیغمبر علیہ السلام دا طریقہ ہے صحابہ نے کیویں عمل کیتے آئیو ہن مثال سنے جے مستدرک حاکم اندر موجود ہے اماں جی عائشہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ انہاں دے بھائی عبد الرحمن بن ابی بکر انہاں دے کر اللہ پاک نے بچے دی امید لگائی حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ عنہ دے خاندان دے وچوں کسی عورت نے کہہ دیتا سانو اگر عبد الرحمن نو اللہ بیٹا دوے تے سانو بڑیاں خوشیاں ہون گیاں اسی تے اندے بیٹے دا عقیقہ کران گے عقیقے تے چھوٹا نہیں پورا وڈا انتظام کران گے اونٹ نہر کران گے عقیقے تے اونٹ نہر کران گے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ تک بات پہنچ جاندی ہے کہ عقیقے تے اونٹ نہر کرن دیاں وڈا جانور کرن دیاں گلاں کیتیاں جا رہیاں نے اماں جی عائشہ فرمان لگیاں معاذ اللہ دی پناہ لا بل السنت افضل نہیں یہ کام نہیں کرنا اسی یہ کام نہیں کرنا عن الغلام شاتان مکافئتان وعن الجاریت اماں جی عائشہ فرمان لگیا اسی اونٹ نہر نہیں کرنا عقیقے تے وڈا جانور نہیں کرنا کیونکہ
ساڈے پیغمبر دا طریقہ نہیں ہے۔ عقیقے اندر پیغمبر علیہ السلام دا طریقہ اے وے کہ چھوٹا جانور کیتا جائے گا، اسی دے پیغمبر دے طریقے دا احترام کران گے، عقیقے تے چھوٹا جانور ہی ذبح کران گے۔ ایندہ نام جے پیغمبر دے طریقے دا احترام۔ خاندان دی بی بی ہے، انہیں بڑے چاواں نال بڑیاں خوشیاں نال گل کیتی ہے۔ ادھر حضرت ابو بکر، حضرت عائشہ رضی اللہ، سیدہ عائشہ رضی اللہ عنہ دا بھائی ہے، یعنی بچہ بچی ہون والا انہاں دا بھتیجا یا بھتیجی ہے۔ انہاں نے قرابت داری نہیں دیکھی، رشتہ داری نہیں دیکھی، گل کرن والے گل کرن والی نو نہیں دیکھیا، بلکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے دا عمل، طریقے دا احترام دا ڈھنگ اعلان بجایا کہ نہیں اسی پیغمبر علیہ السلام دے طریقے دا احترام کران گے، چھوٹا جانور ہی کران گے۔ حضرات ہن آئیے اپنے آپ تے غور کر لئیے، سارے ذرا اپنے آپ تے غور کرے، آج اپنے معاشرے جھانکے آجے، غور کرے آجے کہ آج پیغمبر علیہ السلام دے اس طریقے دا کنہ کو احترام کیتا جا رہے ہے، پیغمبر علیہ السلام دے اس طریقے دا کنہ کو احترام کیتا جا رہے ہے۔ ایک ضعیف روایت نو، بالکل ضعیف نکارا روایت نو، باقی جگہ تے ضعیف روایتاں نظر آ جاندیاں نے، اپنا کم آوے جتھے جناب اوتھے ضعیف روایت کہہ کے جان چھڑائی جا سکتی ہے، ضعیف نو منیا جا سکتا ہے، لیکن جتھے دل کیتا ضعیف نو نہ منیا، یہ بھی بات بالکل بے اصولی بات ہے۔ ضعیف روایت نہ قابل قبول ہے، ضعیف روایت دین اندر کوئی دلیل نہیں ہے، ان دا کوئی حیثیت نہیں ہوندی۔ ضعیف روایت دا سہارا لے کے فتوے دیتے جاندے نے، وڈے جانور دے عقیقے تے، عقیقے تے وڈا جانور کرن دے فتوے دین والے فتوے دیندے نے، اور عقیقہ کرن والے عقیقے تے وڈا جانور کر دے نے۔ حضرات ایندا نام پیغمبر دے طریقے دا احترام نہیں ہے۔ میں شروع چرز کر چکے ہاں، دین کی ہے، حکم اللہ دا، طریقہ رسول اللہ دا، حقیقہ کرنا پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے تو ہٹ کے کران گے دین نہیں ہوئے گا۔ اگر پیغمبر دے طریقے دے مطابق کران گے تے پھر فائدہ ہوئے گا، پھر دین ہوئے گا، پھر پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے دا احترام ہوئے گا۔ اے نوٹ کر کے لے جو، نوٹ کر کے لے جو، جتھے کدے بھی گل ہوے کوئی گھبران دی ضرورت نہیں ہے۔ ضروری نہیں کہ اتنے جڑا ممبر تے کھڑا ہے انہیں لوگوں نو دسنا ہے، ہر بندے دا، ہر امتی دا، ہر مسلمان دا فرض بند ہے تبلیغ کرے، ہر امتی مبلغ ہے۔ میرے پیغمبر نے فرمایا سی بلغوا عنی ولو آیت، تو ایک آیت بھی مل جائے تو اندھی بھی تبلیغ کرے آجے۔ اے نوٹ کر کے لے جاؤ، ساڑھے اکثر احباب نو مسلمانانو اے غلطی ہوندی ہے، غلط فہمی ہوندی ہے، انہاں دی غلط فہمی نو اے دلائل دے کے پیش کرے آجے کہ اللہ دیو بندے ہو، پیغمبر دا طریقہ نہیں ہے وڈا جانور حقیقے تے کرنا، چھوٹا جانور کرنا پیغمبر علیہ السلام دا طریقہ ہے۔ پیغمبر دے طریقے تے عمل کرو پھر دین ہے، پھر ثواب ہے، ورنہ ثواب نہیں ہے۔ پیغمبر دے طریقے تے عمل کرو تے پھر پیغمبر دے طریقے دا احترام ہے۔ آئیے ہن ایک اور حدیث سنیا جے، چوتھی مثال سنیا جے، چوتھی مثال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، بڑے دور اندیش، بڑے فقیہ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دا دور خلافت ہے۔ جناب عمر بن خطاب رضی اللہ عنہ نے فرمایا کہ ہن جناب عمر بن خطاب رضی اللہ عنہ طواف کرن لگے، کعبے دا طواف، بیت اللہ دا طواف کرن لگے تے ذہن اندر خیال آیا، کہن لگے لو ہن کیڑی ضرورت ہے، صحیح بخاری دی حدیث، صحیح بخاری دی، کہن لگے ہن کیڑی ضرورت ہے رمل کرن دی۔ حضرات رمل کینوں کیا جاندا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ، نبی پاک نے اپنے صحابہ سمیت جدوں صلح حدیبیہ تو بعد 3 دن میرے پیغمبر نے عمرہ کیتا، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی نال سامنے مشرکین کھڑے نے تے بکواسات کر رہے نے، طرح طرح دی زبان درازی کر رہے نے پیغمبر دے بارے، پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے طرح طرح دیا گلاں کر رہے نے۔ لو اے نہ کل کتھے ٹریا جانا، اے ہجرتاں دے مارے، اے بھکھے ننگے فلاں طرح طرح دیا گلاں کر رہے نے۔ نبی علیہ السلام نے فرمایا پروانے ہو، انہاں نوں منہ توڑ جواب دینا ہے، انہاں دے منہ بند کرنے نے۔ تساں کی کرنا ہے؟ تساں اس طرح کرنا ہے، کعبے دے بیت اللہ دے طواف، بیت اللہ دا طواف کرنا ہے تے 7 چکر لگانے نے، 7 چوں پہلے 3 چکر تساں رمل کرنا ہے، رمل، را میم لام رمل،
रमल किनू क्या जाता है? सीने चौड़े करके शाने चौड़े, सीना कढ़ के शाने चौड़े करके, जिन्हों कहते हैं पहलवानी चाल चलना, इंज बाजू मारदे होया पहलवानी चाल चलना, इहदा नाम है रमल। ते जो तवाफ करना है पहले 3 चक्कर रमल करना है। उदों नुअय्यत सी के मुशरिकीन मक्का नूं मूँह तोड़ जवाब दिता जा रहा सी। हज़रत उमर रज़ी अल्लाह अन्हु कहन लगे यार उदों ते नुअय्यत सी मसले दी ए सी कि उदों मुशरिकीन देख रहे सन, उन्हां दा मूँह तोड़ जवाब देने वास्ते कि अल्लाह दा फजल असी सेहतमंद हाँ, असी ठीक ठाक हाँ, तुहाड़ियां गल्लां किसे काम दियां नहीं ने। जवाब देने वास्ते मेरे पैगंबर ने हुक्म दिता हुण ते मसले दी नुअय्यत ही नहीं है, हुण ते ज़रूरत ही नहीं है। मेरा ख्याल है कि हुण रमल नूं छड़ देना चाहिए। हुण जिवें मर्जी अपने आराम सुकून नाल तवाफ कर लवो। लेकिन थोड़ी देर बाद फिर ज़हन ने कम किया, उमर नहीं, उमर की फैसला कर रहे हैं, नहीं, फौरन अपने फैसले तो रुजू कर लिया। फरमान लगे नहीं, असी अगर तवाफ करना है असी पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे तरीके ते अमल कर दिया होया रमल करांगे, पैगंबर अलैहिस्सलाम दे तरीके दा एहतराम करांगे, पहले 3 चक्करां अंदर पहलवानी चाल ही चलांगे। हुण इत्थों साढ़े वास्ते बड़ा सबक है। एक दे बात कि जनाब उमर फारूक रज़ी अल्लाह अन्हु ने पैगंबर अलैहिस्सलाम दे तरीके दा एहतराम करके दिखाया। दूसरी बात उमर बिन खत्ताब रज़ी अल्लाह अन्हु कुर्बान चावा सहाबा दे ईमान तो पहले थोड़ी जी गलतफहमी हुई, सोचा रमल छड़ देना चाहिए, फिर क्या नहीं तरीका पैगंबर दा होवे ते छड़ उमर दवे, ये किमें हो सकता है? तरीका पैगंबर दा होवे ते असीं छड़ दईए, किमें हो सकता है? फिर ज़हन ने काम किया, अपने पहले फैसले तो फौरन रुजू कर लिया। साढ़े बाज़ अहबाब की आदत होंगी है जी एक बारी गल कह बैन ना पता भी चल जाए ना गलती है तो रुजू करते हैं, गलती नूं तस्लीम करते हैं, बड़ा शर्मिंदगी महसूस करते हैं, मेरी बड़ी इज्जत च फ़र्क आ जाएगा। हज़रात नहीं, पैगंबर दे सहाबा दी यही तो खूबी जी अल्लाह नूं पसंद आ गई। जो अपनी गलती का पता चल जाता फौरन गलती तस्लीम कर लेंदे, फौरन रुजू कर लेंदे। यही तो खूबी अल्लाह नूं पसंद आई, अल्लाह ने जन्नत के टिकट दे दिते। इस वास्ते मैं सामईन अगे खुताबा अगे सारे अगे गुजारिश करांगा कि कोई भी चाहे मिंबर ते खड़े हो, चाहे निजी मजलिस से किते भी कोई भी बात कर लवो, पता चल जाए कि मेरी गलती है तो उन्होंने तस्लीम कर लिया करो। इहदे अंदर इंसान की शान वधदी है, घटदी नहीं है। अगर घटदी हुंदी पैगंबर दे सहाबा दी घटदी शान वधी है, पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दी शान वधी, उन्हें अपनी गलतियां ते रुजू किया। इस वास्ते सानू यह सबक हासिल हुंदा है, अपनी गलतियां ते रुजू कर लेना चाहिए। इस जिमनन बात आई मर्ज कर दिता है, मैं बात कर रहा सा एहतराम तरीक़ा मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी। हज़रत उमर रज़ी अल्लाह अन्हु ने पैगंबर के तरीके का इतना एहतराम किया। हुण असी किन्ना को एहतराम करने आ, फिर अपने आप ते ले आओ। मेरी ये तरतीब होंदी है, मैं गुजारिश करना हर जुमे मैं याद दयान नहीं करवा देना, मेरी ये तरतीब होंदी है, मैं 1-2 मिसाल सहाबा दी पेश करना, फिर अपने आप ते गल ले आना ताकि असी मुवाजना करिए, असी अपनी इसलाह कर लीए। हुण मैं अपने आप ते गल ले आवां, अपने मुआशरे ते गल ले आवां, असी पैगंबर के तरीके का किन्ना को एहतराम करने आ। सही बुखारी हदीस का नंबर 381, नबी पाक अलैहिस्सलाम दा सहाबी हज़रत हुज़ैफ़ा बिन यमान रज़ी अल्लाह अन्हु, हज़रत हुज़ैफ़ा रज़ी अल्लाह अन्हु ने देखा एक बंदा नमाज पढ़ रहा है, ला युतिम्मु रुकूअहु वला सुजूदहु, नमाज अंदर रुकू सजदे मुकम्मल नहीं कर रहा, सही तरह इत्मीनान दे नाल सुकून दे नाल नमाज नहीं पढ़ रहा। नमाज तो फारग होया, जनाब हुज़ैफ़ा रज़ी अल्लाह अन्हु फरमान लगे मा सल्लैता, तू नमाज को नहीं पढ़ी, मा सल्लैता, तू नमाज कोई नहीं पढ़ी। और अगे फरमान लगे लौ मुत्ता अला गैर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, और सुन ले जे तू इसे तरह ही अमल करता रहा, इसे हालत च फोत हो गया तो तू पैगंबर दी इत्तिबा पैगंबर अलैहिस्सलाम दे तरीके ते फोत नहीं होएगा।
حضرات پیغمبر دا طریقہ کی ہے، پیغمبر دا طریقہ. آئیے میں دوسری حدیث پیش کر دینا جن دے بارے حضرت حذیفہ رضی اللہ عنہ نے اشارہ فرمایا کی طریقہ ہے. صحیح بخاری حدیث دا نمبر 757. حضرت نبی پاک علیہ السلام سونے پیغمبر علیہ السلام مسجد اندر تشریف فرمانے. ایک صحابی آیا ہے، آ کے انہیں نماز ادا کی تھی، نماز پڑھی ہے، بڑی جلدی جلدی نماز پڑھ کے سونے پیغمبر علیہ السلام دی خدمت چ حاضر ہویا، سلام پیش کیتا. نبی علیہ السلام نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی، واپس چلا جا، جا کے نماز پڑھ، تو نماز نہیں پڑھی. نبی پاک علیہ السلام نبی پاک دی اطاعت کر دیا ہویا، واپس چلا گیا، جا کے دوبارہ نماز پڑھی، پھر سلام عرض کیتا کہ نبی پاک علیہ السلام نے پھر فرمایا ارجع فصلی فإنک لم تصلی، واپس چلا جا، جا کے نماز پڑھ، تو نماز نہیں پڑھی. اسی طرح پھر تیسری مرتبہ حاضر ہویا، یعنی 3 مرتبہ نبی پاک نے لوٹایا، 3 مرتبہ نماز پڑھ کے آیا، اسی طرح تیز تیز نماز پڑھ کے آیا. تے تیسری مرتبہ جدو آیا میرے پیغمبر نے پھر فرما دیتا واپس جا، جا کے نماز پڑھ، واپس جا. عرض کرن لگا سونے پیغمبر جی مینو اس تو اچھا طریقہ نماز پڑھن دا نہیں ہوندا، مینو جو طریقہ ہے سمجھا دو، میں اندے تے عمل کرانگا. سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک علیہ السلام ان طریقہ سمجھان لگے نے، میں جو عرض کرنا چاہنا. میرے پیغمبر طریقہ سمجھایا، فرمایا تو جدو نماز شروع کرنی ہے، نماز شروع کر لئیے، ہون تو کی کرنا ہے، سورہ فاتحہ پڑھ لئی، اس تو بعد قرآن دی کسی جگہ تو تلاوت کر لے جو تینوں آسان لگ دیئے. فارکع حتی تطمئن راکعا، پھر رکوع کر لے. رکوع کیویں کرنا ہی مطمئن ہو کے اطمینان دے نال رکوع کرنا ہے. پھر رکوع کر لے، مطمئن ہو کے رکوع کر کے کھڑا ہو جا. اور کھڑا ہو گئے ہیں، اور اطمینان نال کھڑا ہو جا. پھر سجدہ کر حتی تطمئن ساجدہ، سجدہ کر لے، اطمینان نال سجدہ کرنا ہی. اسی طرح ساری نماز پڑھنی آ، اطمینان نال، سکون نال، بڑے حوصلے نال نماز پڑھنی آ، بڑی توجہ نال، بڑے سکون نال نماز پڑھنی آ. حضرات ان پتہ چل گیا کہ نبی پاک علیہ السلام نے طریقہ ہے سکھایا ہے کہ نماز پڑھنی ہے تے بڑے حوصلے دے نال، بڑی تسلی دے نال، بڑے سکون نال نماز پڑھنی ہے. اے میرے پیغمبر نے نماز دے متعلق طریقہ سکھلا دیتا ہے، نبی پاک علیہ السلام نے طریقہ سکھلا دیتا ہے. ہن ساڈا کی حال ہے ایتھے جناب؟ میں کسے نو نشان کسے دا ایک دا نام نہیں لیندا، مشترکہ بات کرانگا. ساڈے اکثر نمازیاں دا حال ہے ہوندا ہے نماز پڑھن آئے نے، بڑی تیزی تیزی نال نماز پڑھ دے پے نے. میں ایک چھوٹی جی مثال دے دینا، نماز پڑھ دے پے نے، رکوع دی واری آئی، ایک سبحان ربی العظیم رکوع جاندیاں پڑھ لئی، جاندیاں جاندیاں ہی پڑھ لئی، ماشاءاللہ بڑے ماسٹر ہوندے نے. ایک رکوع وچ ٹھہر کے پڑھ لئی، ایک اٹھدیاں پڑھ لئی، لو جی رکوع ہو گیا، اسی طرح سجدہ کر لیا، اسی طرح باقی نماز پڑھ لیندے نے. ساڈے پٹھان برادری نو دیکھیا جائے انہاں دا تے مقابلہ ہی کوئی نہیں ہے. کوئی پٹھان ہوئے، پنجابی ہوئے، سراکی ہوئے، کوئی بھی ہوئے، اسی سارے مسلمان ہاں، اسی پیغمبر دا کلمہ پڑھیا ہے، اسی نبی پاک علیہ السلام دے غلام ہاں. اساں کام وہ کرنا ہے جو اساں کام اس طرح کرنا ہے جویں سانو سونے پیغمبر علیہ السلام نے طریقہ سمجھا دیتا ہے. حضرات تیز تیز نماز نہیں پڑھنی، تیز نماز نہیں پڑھنی. ہن اس حدیث تے غور کرے آجے، نماز پڑھنے والا کون ہے؟ صحابی رسول. نماز پڑھنے والا صحابی رسول ہے. انہیں ایک مرتبہ نماز پڑھی، میرے پیغمبر علیہ السلام نے لٹا دیتا، فرمایا واپس چلا جا، واپس چلا جا، تیری نماز نہیں. نماز پڑھ کے دوبارہ حاضر ہویا، سلام عرض کیتا، میرے پیغمبر نے پھر لٹا دیتا، واپس چلا جا، تیری نماز نہیں. پھر تیسری مرتبہ جا کے نماز پڑھی، پھر اسی طرح تیز تیز نماز پڑھی، پھر آ کے عرض کیتا، اسلام عرض کیتا، میرے پیغمبر نے پھر لوٹن دا حکم دیتا، گزارش کیتی، عرض کیتی سونے پیغمبر طریقہ سکھلا دو. حضرات انہیں تھوں وضاحت ہو جاندی ہے، بات واضح ہو جاندی ہے. نماز پڑھنے والا کون ہے؟ صحابی رسول ہے. صحابی رسول
تیز تیز نماز پڑھ رہی ہے، میرے پیغمبر فتویٰ لگا رہے نے تیری نماز نہیں۔ جیسے آپ یہ رسول تیز نماز پڑھے بغیر اطمینان تو، بغیر سکون تو، بغیر حوصلے تو، بغیر طمانینت تو نماز پڑھے، میرے پیغمبر فتویٰ لگان تیری نماز نہیں۔ لوگوں آج ساڈے کول کی دلیل ہے کہ اسی تیز تیز نمازاں پڑھنے ہیں، کی خیال ساڈی نماز ہو جائے گی؟ صحابی پڑھے تو پیغمبر فتویٰ لگان تیری نماز نہیں، تے کی خیال ہے ساڈی ہو جائے گی تیز تیز نماز پڑھنی؟ اس واسطے گزارش کراں گا کہ نماز نو سکون نال پڑھنا ہے، نماز نو سکون نال پڑھنا ہے، اطمینان نال پڑھنا ہے۔ کیوں سکون نال پڑھنا ہے؟ کیونکہ ساڈے پیغمبر علیہ السلام دا طریقہ ہے، نماز نو سکون نال پڑھاں گے، اطمینان نال پڑھاں گے، پیغمبر دے طریقے تے عمل ہوئے گا، پیغمبر دے طریقے دا احترام ہو جائے گا۔ اسا پیغمبر دے طریقے دا احترام کرنا ہے۔ آئیے ہن اگلی مثال پیش کراں حضرات، نے تو تک میں چند ایک مثالاں پیش کیتیاں نے، کچھ میں معاشرے تے بھی بات کیتی ہے، اتوں تک میں گزارش کیتی ہے کہ اساں کوئی بھی کام میں، کوئی بھی دین اندر کوئی بھی عمل کرنا ہے، طریقہ کندہ اپنانا ہے؟ نبی پاک علیہ السلام دا طریقہ اپنانا ہے۔ کیوں؟ حکم اللہ دا، طریقہ رسول اللہ دا، ایندا نام دین ہے۔ نماز پڑھنا دیگر معاملات دین اللہ دا حکم ہے، اوندے تے عمل کرن دا طریقہ میرے پیغمبر نے بیان فرما دیتا ہے۔ ایسا طریقہ اپنانا ہے، سونے پیغمبر علیہ السلام دا طریقہ اپنانا ہے۔ ہن اگے ایک دوسرا مسئلہ آن لگا، دوسرا مرحلہ، دوسرا سٹیپ کہہ لو میرے موضوع دا دوسرا باب آن لگا۔ نبی پاک علیہ السلام نے دیکھے صحیح بخاری دی حدیث دا نمبر ہے 6703 حدیث دا نمبر ہے۔ میرے پیغمبر نے دیکھے کہ بیت اللہ اندر ایک بندہ کعبے دا طواف کر رہے ہیں، انہیں نک اندر نکیل پائی ہے، نتھ پائی ہے، ایک دوسرے بندے نو رسی پکڑائی ہے، وہ اگے لے کے چل رہے ہیں تے طواف کر رہے ہیں۔ میرے پیغمبر نے روک لیا، پوچھا گیا، عرض کیتا سونے پیغمبر جی میں نظر مننی سی کہ میں کعبے دا طواف کراں گا نک اندر نکیل پا کے، میں نظر مننی سی، میں اپنی نظر پوری کر رہے ہیں۔ نبی پاک ہن طواف کرنا کیندا طریقہ ہے؟ نبی پاک علیہ السلام دا صحابی نے تھوڑا جا طریقہ وچ اپنا شامل کیتا، میرے پیغمبر نے نکیل کٹ کے فرما دیتا نہیں میرے طریقے تے بھی چلنا ہے، پھر میرے طریقے نو خالص بھی رکھنا ہے، میرے طریقے اندر کسی دا طریقہ شامل بھی نہیں کرنا، اپنا ہے کسی غیر دا طریقہ شامل بھی نہیں کرنا، میرے طریقے تے چلنا بھی ہے، میرے طریقے نو خالص بھی رکھنا ہے۔ حضرات میں دیتے بات جو بات کرنا، مجھے ایک حدیث یاد آئی، میں بڑی ضروری سمجھنا، میں حدیث دین اندر آئی۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر بن سمرہ رضی اللہ عنہ بیان کر دینے، سونے پیغمبر علیہ السلام دے بارے صحیح مسلم دی حدیث دا نمبر 862، کانت للنبی خطبتانی یجلس بینہما یقرأ القرآن ویذکر الناس۔ حضرت جابر رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام دے جمعے دے 2 خطبے ہوندے سن، جمعے دے 2 خطبے نبی پاک انہاں دے درمیان بیٹھ دے اور انہاں خطبیاں دے اندر سونے پیغمبر اللہ دے قرآن دی تلاوتاں کر دے، لوگاں نو واعظ و نصیحت کر دے۔ ہن جمعے دے خطبے دے بارے بات آ گئی، پتہ چلیا میرے پیغمبر دا طریقہ کی ہے، جمعے دے 2 خطبے دوواں دے درمیان بیٹھنا۔ حضرات انہاں تے اس طریقے تے صحابہ کرام دی تاریخ اٹھا کے دیکھ لو، سارے صحابہ کرام نے سونے پیغمبر علیہ السلام دے اس طریقے تے عمل کیتا ہے، کسے صحابی نے بھی ان دی خلاف ورزی نہیں کیتی، سارے صحابہ اس طرح جمعہ پڑھان دے رہے، پیغمبر دے طریقے دا احترام کر دے رہے۔ ہن اسی کنہ کو احترام کرنے اسی اپنے آپ تے غور کر لئیے، ایسے مسئلے اندر اپنے آپ تے غور کر لینے آج کنہ کو احترام کیتا جا رہے ہیں؟ جناب نبی پاک علیہ السلام دے اس طریقے دا خطبے دے متعلق، جمعے دے
خطبے دے متعلق ایتھے میں چھوٹی جی گزارش کراں گا. کوئی میرا ویر، کوئی میرا دوست، کوئی میرا بزرگ، کوئی میرا بھائی، میری ماں بہن برا محسوس نہ کرے آجے. میں حق رکھنا کہ اپنے مسلک دی خوبی بیان کرا. ساڈے مسلک اندر الحمدللہ پوری زمین تے اہل حدیث دی مساجد پھر کے دیکھ لو، تانوں اوتھے پیغمبر دے اس طریقے دا احترام ہوندا ہویا نظر آئے گا. احترام کی ہے کہ جویں میرے پیغمبر دا طریقہ ہے اسی طرح عمل کرنا ہے. اہل حدیث الحمدللہ اج اسی طرح ہی عمل کر رہے نے، پیغمبر دے طریقے دا احترام کر دے پے نے. یہ کون لوگ نے جنہ دے الزام لگایا گیا گستاخ رسول دا؟ اللہ دے فضل دے نال الحمدللہ ساڈی مساجد اندر پیغمبر دے اس طریقے تے احترام ہو رہا ہے. تے غیر اہل حدیث ساڈے ویر، ساڈے دوست، ساڈے پائیاں دیاں مسجداں اندر جا کے دیکھ لو، اوتھے میرے پیغمبر دے اس طریقے دیاں دھجیاں اڑائیاں جا رہیاں نے. انہاں نے کی کہہ دیتا؟ انہاں نے جناب فرق کر دیتا. خطبہ ہور ہوندا ہے، تقریر ہور ہوندی ہے. خطبے اور تقریر دا فرق کر دیتا، جبکہ خطبہ تقریر واز اکو چیز دا نام ہے. خطبہ تقریر واز اکو چیز دا نام ہے. انہاں فرق کر دیتا. تقریر ہووے جو اردو زبان اندر پنجابی پشتو وغیرہ یعنی عربی تو ہٹ کے کیتی جائے، تے خطبہ ہووے جو عربی اندر ثابت ہووے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خطبے اندر کوئی دوسری زبان شامل نہیں سی ہوندی. نبی پاک عربی زبان اندر خطبہ ارشاد فرماندے جمعے دا، اس واسطے اسی بھی جمعے دا خطبہ دواں گے تے بالکل عربی زبان اندر دواں گے. ہن نبی پاک علیہ السلام تے عربی زبان اندر دیندے سن. کیوں؟ سامنے بیٹھے کون سن؟ فارسی سن؟ انگریز سن؟ کوئی پنجابی سن؟ نہیں، سامنے پنجابی بیٹھے سن، عربی سامنے عربی بیٹھے سن، عربی بولنی سی انہاں نال. پھر اگے وضاحت حدیث اندر یذکر الناس، لوگاں نو واضح و نصیحت کر دے. ایتھے جو ہن اسی عربی اندر خطبے دین لگ پئیے تے ساڈی عوام نو سمجھ آونی ہے؟ کوئی نہیں سمجھ آونی نہیں. تو جویں انہاں اوویں اٹھ کے ٹر جانا ہے. انہاں کہنا اسی نہیں ہوندے، پھر جدوں اتنے فارغ بہ کے آ جانا ہے. تے اتنے عوام نو بلان دا مقصد اللہ دے گھر اندر انہاں نو واضح و نصیحت کرنا. صحابہ کرام تو ثابت ہے، جناب ابو ہریرہ رضی اللہ عنہ فارسی زبان جانتے سن اور فارس دے لوگاں نو فارسی زبان اندر ہی واضح و نصیحت کرتے سن. ہن اوتھے کتنے گیا عربی دا خطبہ؟ انہاں دا اعتراض بالکل بے بنیاد ہے. انہیں بڑے بڑے علماء نے جواب دیتے نے. اچھا پھر اعتراض کر کے وہ کہندے نے جی اسی عربی چ خطبہ دینا. ساڈے ویر نے بھائی نے غلط فہمی ہو جاندی ہے پر اپنی اصلاح کرنی چاہیے. کہندے نے اسی عربی اندر ہی خطبہ دینا ہے. ہوں جدوں دوویں خطبے عربی اندر دیتے، یار عوام نو کوئی سمجھ نہیں آتی کی گل ہے. وہ پھر نواں طریقہ سوچ لیا، انج کرنے کہ پہلا تقریر کر لینے. انہاں دو خطبیاں تو پہلا ایک ہور نواں خطبہ جاری کر لیا. بہ کے پہلا نواں خطبہ دیتا. میں پہلے عرض کیتا خطبہ تقریر واز ایک کوئی چیز ہے. پہلا ایک علیحدہ خطبہ دیندے نے اپنی زبان اندر، پھر بعد چوٹ کے دو خطبے پڑھ دینے. حضرات ان دا نام پیغمبر دے طریقے دا احترام نہیں. اللہ دی قسم اٹھا کے کہنا اگر پیغمبر دے طریقے دا احترام اس چیز دا نام ہوندا جویں ساڈے مسلمان بھائی کردے پے نے، اسی انہاں تو پہلا کرنا سی. اے پیغمبر دے طریقے دا احترام نہیں، اپنی اصلاح کرنی چاہیے. پیغمبر علیہ السلام دے طریقے دا احترام کرنا چاہیے. ہاں میں یہ نہیں کہندا کہ اسی پاک غلطیاں تو ساڈے حدیثاں اندر بھی بڑیاں سستیاں کوتاہیاں آ جاندیاں نے، جیسا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے آندا ہے. میں ہن اتھے آیات احادیث پیش کر سکنا لیکن وقت دی قلت ہے. حدیث دا نمبر دس دینا، صحیح مسلم دی حدیث 863. اور قرآن چ اللہ نے فرمایا سورہ جمعہ اندر وَتَرَكُوكَ قَائِمًا، اے پیغمبر لوگ تجارت واسطے چلے گئے، تانوں ایتھے کھڑیاں نو چھڑ کے چلے گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ثابت ہو گیا سونے پیغمبر جمعے دا خطبہ دیندے تے کھڑے ہو کے دیندے. جمعے دا خطبہ کھڑے ہو کے دیندے. ہن نبی پاک علیہ السلام دے صحابہ بھی پیغمبر دے اس طریقے دا احترام کر دے. جمعے دا خطبہ دیندے تے کھڑے ہو کے دیندے. حضرت کعب بن عجرہ رضی اللہ عنہ دیکھے اجے پیغمبر دے اس طریقے
طریقے دا کتنا احترام ہے صحابہ دے دل اندر۔ نبی پاک علیہ السلام دے صحابی کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک مسجد اندر چلے گئے، ایک بندہ جمعہ پڑھا رہے ہے تے وہ بیٹھ کے جمعہ پڑھا رہے ہے، بڑے غصے اندر آ گئے، مجمع عام اندر اوتے کھڑے ہو کے کیا دیتا بڑی بے باکی دے نال فرمان لگے انظروا الى هذا الخبيث يخطب قاعدا، اس خبیث نو ویکھو، اس خبیث نو ویکھو بہ کے جمعہ پڑھا رہے ہیں جبکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے کھڑے ہو کے جمعہ پڑھا دے۔ حضرات تم دیکھو پیغمبر دا صحابی ہے، مجمع عام اندر ٹھوک کے رد کیتا اس بندے دا جڑا بندہ پیغمبر دے طریقے تو ہٹ کے چل رہے ہے، بڑے غصے اندر آ گئے جدو دیکھے کہ پیغمبر دے طریقے دا احترام نہیں کیتا جا رہے ہیں، اتنے غصے اندر آ گئے۔ حضرات ساڈے اندر کنا کو احترام پایا جاندہ ہے، ساڈے اندر کنا کو احترام پایا جاندہ ہے۔ ساڈے اہل حدیث اکثر خطباء دی بھی عادت بندی جا رہی ہے، بغیر کسی شرعی عذر تو عذر نو تے شریعت قبول کر دیئے، بغیر کسی عذر تو ایویں بہ کے پہ جمعہ پڑھان گے جبکہ میرے پیغمبر دا طریقہ نہیں ہے۔ پیغمبر دے طریقے دا احترام ہے کہ کھڑے ہو کے جمعہ پڑھایا جائے، اے بہت بڑی سستی اپنی اصلاح کرنی چاہیے دیئے۔ حضرات آئیے ہوں میں بات کرن لگا سا، آخری ایک دو حدیثاں پیش کرا پھر بات ختم کرا کہ نبی پاک علیہ السلام دے طریقے نو اپنانا بھی ہے، پھر پیغمبر علیہ السلام دے طریقے نو خالص رکھنا ہے۔ جو میں حدیث پیش کی دلیل پیش کی تھی پیغمبر علیہ السلام تو کہ سونے پیغمبر دے طریقے نو خالص رکھنا ہے، خالص رکھنا ہے۔ آئیے میں نے ایک دو مثالہ پیش کر دینا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندے نے چھینک ماری تے کہنے لگا الحمدللہ والسلام علی رسول اللہ، کہنے لگا انہیں اے کلمے دہرائے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے کلمے سن لے تے فرمان لگے لیس ہاکذا علمنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، علمنا ان نقول الحمدللہ علی کل حال۔ سنن ترمذی دی حدیث دا نمبر 2738۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان لگے پیارے نہیں اللہ دیا بندیا نہیں اس طرح میں بھی کہہ سکنا سا چھینک آنتے الحمدللہ والسلام علی رسول اللہ، کوئی لفظ دے غلط نہیں نے، نبی پاک دے سلامی پیجے ہے، لیکن اسیے میں نہیں کرنا کیونکہ سانو سونے پیغمبر نے سکھایا ہے جدو چھینک آئے تو سا کی کہنا ہے الحمدللہ علی کل حال، تو سا اے الفاظ کہنے نے صرف الحمدللہ بھی ثابت ہے، تو سا اے الفاظ کہنے نے اسانو پیغمبر علیہ السلام نے اے الفاظ سکھائے نے، اسی پیغمبر دے الفاظ نو کٹ کے اپنے الفاظ شامل کر کے پیغمبر علیہ السلام دے طریقے اندر ملاوٹ نہیں کرنی، اساں سونے پیغمبر دے طریقے نو خالص رکھنا ہے۔ چھینک آئے تے کہنا ہے الحمدللہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پیغمبر دے طریقے نو خالص رکھ کے ثابت کر دیتا، احترام دا ثبوت پیش کر دیتا۔ ہن ساڈے بعض احباب چھینک آ جائے تے شکر الحمدللہ انال شکر کی لایا جے، اے تسی طریقے اندر پیغمبر دے طریقے اندر اپنا طریقہ شامل کر رہے ہو، نہیں شکر الحمدللہ نہیں، صرف الحمدللہ یا پھر دوسرے الفاظ بھی ثابت نے الحمدللہ علی کل حال، اے کہہ لو پیغمبر دے طریقے اندر کسی دی ملاوٹ نہ کرے آجے، اپنی یا کسی دی ملاوٹ نہیں کرنی۔ اور نبی پاک علیہ السلام دی دوسری حدیث سنے آجے، سونے پیغمبر دی دوسری حدیث، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح بخاری اندر موجود ہے۔ نبی پاک علیہ السلام نے پانی بگوایا، میرے پیغمبر نے وضو فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وضو کیتا، سونے پیغمبر نے ہاتھ دھوئے 3 مرتبہ، اچھی طرح ہاتھ دھو لین تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
अच्छी तरह हथ धो लैन तो बाद 3 मरतबा कुली की, 3 मरतबा नक अंदर पानी चढ़ाया, नक नूं झाड़िया। फिर मेरे पैगंबर ने 3 मरतबा अच्छी तरह मूँह नूं धोया, फिर 3-3 मरतबा बाजुआं नूं धोया, फिर सर दा